کہن دا مقصد ہیگا کہ اج پی ٹی I دے نال جو کجھ ہو رہیا اے، اور ایہدے چ اک بڑی اہم چیز دیکھن والی اے کہ شاہ محمود قریشی صاحب نوں سزا نہیں ہوئی۔ ہاں، میں اوہی سوال تہاڈے کول کرنا چاہ رہیا سی کہ تے شاہ محمود قریشی صاحب جیہڑے نیں اوہ بہرحال اک بڑے منجھے ہوئے سیاستدان نیں اور اوہناں دا جیہڑا بولنا اور انداز اے، اوہ بڑا دھیمے لہجے چ گفتگو کرن والے نیں۔ تے مینوں ایہہ وی لگ رہیا کہ اوہناں دا جیہڑا اے نا کوئی رول اگے آن والے ٹائم دے وچ اوہ نظر آ رہیا، سیاسی رول۔ مسئلہ ایہناں دی تے چوہدری صاحب بڑے عرصے توں اسیں ایہہ گلاں سن وی رہے ہاں کہ بھئی شاہ محمود قریشی صاحب نوں کوئی رول جیہڑا وی اوہ دتا جانا، بلکہ اوہ تے پچھلے الیکشنز توں پہلے وی ایہہ گلاں ہو رہیاں سن، لیکن اوہ فی الحال نظر نہیں آیا۔ تے میں ایتھے نال اک ایڈ تسیں کر دینا جواب اوہدے چ وی کہ جیہڑی مفاہمت دیاں گلاں وی ہو رہیاں نیں، ٹھیک اے، ایہنوں وی ذرا تسیں دیکھو، مفاہمت دے حوالے نال تے میں کل وی ایہہ گل کیتی سی کہ مفاہمت جیہڑا اے نا، اوہ امکان تے نہیں نظر آ رہیا۔ دیکھو، اگر قریشی صاحب آ جاندے نیں۔ قریشی صاحب آندے نیں، ہن سوال ایہہ وے کہ تسیں پی ٹی I دی طرفوں آنا اے۔ پی ٹی I دی طرفوں آنا اے تے لیکن جے اوہناں دے جیہڑے بانی پی ٹی I دا قائد اے، میں تاں کل وی کہیا سی کہ اوہناں دی جیہڑی پارٹی دی فیصلہ سازی اے، اوہ تے شفٹ ہو گئی اے اوہناں the family دے وچ۔ ٹھیک اے، باہر ہن کسے بندے دے کول ایڈی پاور اوہناں نے رہن نہیں دتی، نہ ہی کسے نوں ابھرن دتا اے کہ اوہ پارٹی دی قیادت دا کوئی دعویٰ کر سکے یا پارٹی دے ورکر نوں ایکسیپٹیبل ہووے۔ ایہہ وی اک بانی پی ٹی I دی سیاست دا یا جیہڑے اوہناں دے پچھے ہینڈلرز نیں، ان سین ہینڈلر نیں، اوہناں دا جیہڑا پلان اے کہ بھئی اوہناں نے اپنی پارٹی دے اندر وی کوئی ایسی شخصیت اگے نہیں آن دتی، اوہنوں امیج اوہدا اس طرح دا بلڈ نہیں کرن دتا کہ جیہڑا متبادل طور دے اُتے لوکاں نوں وی، پی ٹی I دے ووٹر نوں وی اور پی ٹی I دے ورکر نوں وی قابل قبول ہووے۔ اوہناں نے کسے نوں ابھرن نہیں دتا۔ قیادت نہیں بنی۔ ہن جیہڑی مفاہمت دی گل اے، مفاہمت دی گل دے اندر وی سدھی جیہی گل اے کہ اج وی پی ٹی I دے جیہڑے بانی پی ٹی I اے یا جیہڑی اوہناں the family یا جیہڑے اوہناں دے ہینڈلر نیں، اوہ معاملہ طے کرنا چاہندے نیں اسٹیبلشمنٹ نال، یعنی آرمی دے نال۔ اوہ کوئی ڈیموکریٹک رویے اوہناں دے نہیں ہیگے، نہ ہی اوہناں دی کوئی جمہوریت دے نال محبت ہیگی اے کہ جی اوہ بڑے کوئی ڈیموکریسی دے نال محبت، سوشل ڈیموکریسی دے کوئی اوہ پرچارک نیں۔ ایہہ صرف تہانوں گلاں نظر آندیاں نیں۔ ایتھوں ہی پتہ لگ جاندا کہ اوہ چاہندے نیں کہ صرف نا آرمی دے نال ساڈی گل ہو جاوے، طے ہو جاوے تے باقی دی سانوں کوئی ضرورت نہیں اے۔ اگر اسیں پاور پالیٹکس نوں دیکھنے آں، جیہڑی میدان جنگ دی سچویشن ہوندی اے یا پاور پالیٹکس دے وچ ہوندی اے، تے اوہ اپنی جگہ دے اُتے ٹھیک کم کر رہے نیں کہ تسیں پاور جتھے ہے وے، جتھے اوہ سمجھدے نیں۔ نہیں تے ایہدے چ اوہناں نوں ریلیف مل سکدا؟ کیونکہ ایہدے چ دیکھو نا، 9 مئی دے کیس چ بانی پی ٹی I دا وی تاں فیصلہ ہونا۔ نہیں، نہیں، ایہہ اوہ چاہندے ضرور نیں، اوہناں دی کوشش وی ہے وے، لیکن اوہناں دی جیہڑی اوہناں دیاں پاوراں پچھے نیں یا جیہڑے اوہناں دا مائنڈ سیٹ ہیگا، اوہناں نوں ایہہ چیز ضرور مد نظر رکھنی چاہیدی اے کہ جیہڑی ایہہ صرف اگر اسٹیبلشمنٹ نوں تسیں چاہندے ہو نا کہ اوہ ہی پاورفل اے ہر چیز تے، تے ایہناں دی غلط فہمی اے۔ ایتھے جیہڑی مسلم لیگ نون دے اندر جیہڑے لوک نیں، پیپلز پارٹی دے اندر لوک نیں، ایم کیو ایم اپنی جگہ اک وڈی اوہناں the identity اے، دیگر جماعتاں چاہے اوہ چھوٹی سائز وچ ہون، اوہناں دا تے ایہہ اس ایلیمنٹ نوں تسیں باہر نہیں کڈھ سکدے۔ تسیں ایہہ نہیں کر سکدے کہ جی اسیں ایس ایلیمنٹ دے نال معاملات کرن توں بغیر اک دوسرے دے نال آ کے اقتدار دے وچ آ جائیں گے۔ It's not possible. ایہہ ہونا نہیں ہیگا۔ تے باقی رہ گیا تسیں مفاہمت دی گل، جیہڑے مفاہمت دی گل کر رہے نیں، جنہاں دے وچ فواد چوہدری وی نیں اور شاہ محمود قریشی صاحب دا وی نام آندا اے، کوٹ لکھپت گروپ جیہڑا، ایہہ وی وچ آندے نیں۔ تے لیکن میں اگے ایہناں تے بہت ساری گل کر چکا، لیکن ہن وقت ایہہ وے کہ یا تے ایہہ لوک اپنے اندر ہمت پیدا کرن، ایہناں نوں بغاوت کرنی پینی اے، ایہناں نوں علیحدگی دا اعلان کرنا پینا بانی توں۔ اچھا۔ اگر ایہناں چ اینی ہمت نہیں اور ایہناں the mind seat صرف اینا اے کہ جی اوہ کیونکہ صرف بانی ہی دی وجہ دے نال یا اوہ بانی نوں ریپریزینٹ اسیں کر لئیے، تے ایہہ نہیں ہونا۔ اچھا، تے بانی توں بغیر تے فیر چوہدری صاحب بغاوت کر دیندے، فیر پی ٹی I تے نہ رہی۔ تے فیر اپنی ہمت کرن نا، فیر اپنی ہمت کرن، لوکاں نوں دسن کہ بھئی اسیں سیاست آ، تے ایہناں نوں وی کجھ نہیں لبھنا۔ ٹھیک اے۔ ایہہ ایویں ریلو کٹیاں دی طرح وچارے اودھر دھکے کھاندے کر، رولنگ سٹون نہیں جنھے اسیں کہندے، اوہ نیں۔ تے مینوں نہیں لگدا کہ کوئی ایہہ امکان مفاہمت دا ہوئے گا تے کوئی چیز ہون گی، سزاواں ہون گیاں۔ بریک دی مت کر۔